بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کراں گا کہ تسی خیریت نال ہووو گے۔ تے اج بڑی سوہنی تھاں تے، ایہہ ویکھو نا، بڑی سنگھنی چھاں اے تے بڑی خوبصورت جیہڑی اے اوہ لوکیشن اے، بڑا خوبصورت ماحول اے۔ اس ماحول دے وچ اک بڑی خوبصورت جیہی، پیاری جیہی جیہڑی اے غزل، اوہ تہاڈی سیوا چ پیش کر رہیا کہ میرے اتے تھلے مٹی پا گئے نیں۔ میرے اتے تھلے مٹی پا گئے نیں، بنھ کے چارے پلے مٹی پا گئے نیں۔ میرے اتے تھلے مٹی پا گئے نیں، بنھ کے چارے پلے مٹی پا گئے نیں۔ ڈر کے رہیا واں جگ توں، فیر وی خورے کیوں؟ ڈر کے رہیا واں جگ توں، فیر وی خورے کیوں؟ کیہڑی گل توں چلے مٹی پا گئے نیں۔ تے جیوندیاں تن تے لیر نوں ترسن والے ہیٹھ، جیوندیاں تن تے لیر نوں ترسن والے ہیٹھ، پا کے پھل مصلے مٹی پا گئے نیں۔ تے ساری زندگی سنگ جنہاں دا منگیا میں، ساری زندگی سنگ جنہاں دا منگیا میں، جد میرے سنگ رلے مٹی پا گئے نیں۔ تے پیار دی گل نوں چھڈ، اوہناں دی ورتوں ویکھ۔ پیار دی گل نوں چھڈ، اوہناں دی ورتوں ویکھ، موڑ کے فوٹو چھلے مٹی پا گئے نیں۔ تے تیری مٹھ مٹی دی پاروں میری وی، تیری مٹھ مٹی دی پاروں میری وی، ہو گئی بلے بلے مٹی پا گئے نیں۔ تیری مٹھ مٹی دی پاروں میری وی، ہو گئی بلے بلے مٹی پا گئے نیں۔ اینی گل توں قبر دے وچ گدا میتھوں، اینی گل توں قبر دے وچ گدا میتھوں، چا نہ جاون جھلے مٹی پا گئے نیں۔ میرے اتے تھلے مٹی پا گئے نیں، بنھ کے چارے پلے مٹی پا گئے نیں۔ ڈر کے رہیا واں جگ توں، فیر وی رب جانے، کیہڑی گل توں چلے مٹی پا گئے نیں۔ امید کراں گا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کریا کرو، شیئر کریا کرو اپنے سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی شاعری جیہڑی اے، نویں آؤن والی ویڈیو جیہڑی اے، اوہدا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔